حلالی ہو نندر شاکے قرآن اندہ او بندہ ضرور جہنم دا بالن بنے گا جڑا بندہ میرے اہل بیت نال عداوتاں رکھنے والا اہل بیت نال بغض رکھنے والا میری طرف کو توجہ فرماؤ اہل بیت اندر سرے فرست نبی پاک دیاں بیویاں شامل لے سیدہ سودا بنت زما سیدہ عائشہ پھر یکے بعد دیگرے کئی نکاح نبی پاک نے فرمائے اے سنو لوگو دیان نال جتنیاں نبی پاک دیاں بیویاں نے مومنہ دیاں ماواں گھدے ایوی بے کے سوچے آئی کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئیے آقا فرما دینے لوگوں میں نو قسم رب ذوالجلال دی او بندہ ضرور جہنم دا بالن بنے گا او بندہ ضرور جہنم دا بالن بنے گا جیڑا بندہ میرے اہل بیت نال عداوتاں رکھنے والا اہل بیت نال بغض رکھنے والا نبی پاک دے کرانے نال عداوت رکھنے والا کدی بھی دنیا آخرت اندر سکھ پا سکدا بولو میری طرف کو توجہ فرماؤ حضور دے کرانے نال دشمنی ویر رکھن والا کدی بھی دنیا آخرت اندر سکھ نہیں پا سکتا توجہ نہ گل ذرا دھیان نہ سنیا جے میں عرض کر رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اہل بیت اندر سرے فرست نبی پاک دیاں بیویاں شامل لے تے آمینہ دے لال دیاں جتنیاں بیویاں نے اے مومنہ دیاں ماواں لگ دیاں حضور دیاں بیویاں مومنہ دیاں کی لگ دیاں بولو بولو کیا لگ دیاں نے ماواں لگ دیاں لکھیا کتے قرآن اندہ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے ماواں دا احترام کرنا چاہیے جیڑا بندہ ماواں دا احترام نہیں کردا لوگ آندے نے اندے حلالی ہو نندر شک کے امام کائنات دیاں بیویاں ازواج مطہرہ ساڑیاں ماواں لگ دیاں کی لگ دیاں نے بولو پہلا نکاح نبی پاک نے سیدہ خدیجہ نال کیتا رضی اللہ تعالی عنہا جدوں سیدہ خدیجہ وفات پا گئیاں دوسرا نکاح نبی پاک نے سیدہ سودا بنت زما رضی اللہ تعالی عنہا دے نال کیتا ہے تیسرا نکاح سیدہ عائشہ صدیقہ کہہ دو ذرا رضی اللہ تعالی عنہ دے نال فرمایا ہے پھر یکے بعد دیگرے کئی نکاح نبی پاک نے فرمائے اے سنو لوگو دیان نال امی عائشہ صدیقہ واحد نبی پاک دیو بیوی ہے آقا فرمایا کر دے عائشہ تیرے نال شادی تو پہلا جبرائیل 3 راتاں میرے کو لایا ایک ریشمی کپڑے اندر تیری تصویر لپیٹ گئے تے جبرائیل آکے اندر محبوبہ اے تو آڈی دنیا تے بھی بیوی کل قیامت نو جنت اندر بھی تو آڈی بیوی ہوئے گی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ جتنیاں نبی پاک دیاں بیویاں نے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں کی لگ دیاں نے بولو ماواں لگ دیاں نے تے ماواں دا احترام کرنا چاہیے یہ تھے ایک روایت تو سنیا جے پھر گل لگے توریے نبی پاک دنیا تو تشریف لے جا رہے نے تے جاندے ہیں میرے آقا نے اپنیاں بیویاں نو جمع کیتا آقا فرما دینے نہیں میری ہو بیویوں جدو میں دنیا تو چلا جاواں میرے بعد میرا جیڑا مال تو آڈے کران دے اندر پہ آئے چک کے بیت المال اندر جمع کروا دے آجے کیوں نبیان دی
وراثت بیوی بچیاں دے اندر تقسیم نہیں ہویا کر دی عام امت دا حصہ بیت المال دا حصہ جتنا بھی میرا سامان تواڈے گھراں دے اندر پہ آئے اے چک کے بیت المال اندر جمع کروا دینا اے نبی پاک نے گل فرمائی ربیع الاول دی 12 حضور دنیا تو تشریف لے گئے نبی پاک دی رحلت دا تذکرہ قرآن کہہ رہے ہیں فرمایا انکا میتن و انہم میتون نبی پاک دی وفات دا تذکرہ قرآن اندہ ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین نبی پاک دی وفات اور رحلت دا تذکرہ قرآن اندہ وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائے مات او قتلن قلبتم علی آقابکم ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئی ہے او انج کوٹھیاں یار بڑھائیاں نے نالے بلڈنگا خو سجائیاں نے انج لتا یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے